أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على العبد المؤيد المصطفى الأمجد المحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم وآله النجباء الطاهرين المعصومين المنتخبين الذين هم أعلام الهدى وعروة الوثقى الذين هم سفينة النجاة الذين قال الله في شأنهم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ورحمة الله على أحبابهم ومواليهم ولعنة الله على أعدائهم أما بعد فقال الرحمن في القرآن ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات صلوات میرے محترم باعزت سامعین، عشرہ محرم الحرام تذکرہ ہے شاہ شہیدہ حسین ابن علی سید الشہداء شہیداں دے سردار فرزند زہرا مولا حسین چھوٹے جہان مسجد نبوی وارد ہوئے۔ پیغمبر رحمت نے جدا پتر تے ڈٹھا تے فرمایا مرحبا یا حسین یا زین السماوات والارضین، اے زمینوں اور آسمانوں کی زینت حسین۔ آسمانہ دی بھی زینت، زمینہ دی بھی زینت۔ ایک بندہ کو بیٹھا ہو سکے یا رسول اللہ اے بچہ کے میں آسمانہ تے زمینہ دی زینت ہے؟ فرمایا تو نے جاندہ زمین آلے اس نو زمین آلیاں تو زیادہ آسمان آلے جاندہ۔ لما اسری بی لیلت المعراج، اس دن جد اللہ نے میں معراج دیتے بلایا، نظر تو الى یمین العرش مکتوبا، میں عرش تے سنجے پاسے حسین دے بارے جو لکھی ہویا بیکھی بولا کہ لکھی ہویا حسین مصباح خدا، حسین ہدایت دا چراغ ہے، سفینۃ النجات، حسین کشتی نجات ہے، امام الخیر، اتھے لکھی ہویا حسین خیر دا امام، امام و برن
امام عز، امام علم، امام نور. فرمایا لکھی ہویا عزت دا امام بھی حسین ہے، جو ہے علم دا امام بھی نور ہے، علم دا امام بھی حسین ہے، اور ذخیرہ آخرت بھی حسین ابن علی ہے. لہذا یہ مجالس سید الشہداء اسی شاہ شہیدان دا تذکرہ ہے جڑا زمین دا بھی نور ہے، آسمان دا بھی نور ہے، جڑا سفینہ نجات بھی ہے، کشتی نجات بھی ہے، اور ہدایت دا چراغ بھی ہے. اور یہ مجالس کوئی اسی آپ باپا نہیں کرتے بلکہ سنت آئمہ ہے. زہری نامی بندہ امام دے کول آ گیا، دے مولا میرے بیٹے دی شادی ہے، تشریف لے آسو. امام فرمایا نہیں زہری، کربلا تو بعد میں شادیاں تے بہنا چھوڑ دیتا، کربلا تو بعد میں خوشی دے شادیانے نہیں سنتا. دوسرے دن پھر زہری آیا، آدھا ہے میرا مولا میں اپنے پتر دی شادی تے تیرے بابا حسین دی مجلس رکھی ہے، آسو. فرمایا زہری کیا تیرے گھر وچ پردے دا انتظام ہے؟ اس کے مولا پردے دا کیوں پوچھتے؟ فرمایا صرف میں نہیں، میرے نال میری شریف دھیمیں گا سے مجلس حسین. بندے تاریخ ایک واقعہ لکھو، جویں جویں لوگاں نال اے معجزات ہوئے نا، کربلا لوگاں تے چھا گئے، ہر بندے نال کوئی نہ کوئی واقعہ ہوئے. بندے تاریخ ایک واقعہ لکھی ہوئے جو کو غریب جہا خاندان ہا، ہر سال مولا حسین دی مجلس بپا کر دیا. یہ واحد تذکرہ ہے جتے بارے پیغمبر نے اتنا فرما دیتا، من انشد فی الحسین وجبت لہ الجنہ. جڑا بندہ حسین دی شان ایک شیر چاہ کے فرمایا محمد فرما رہے او دیتے جنت واجی. ام المومنین حضرت عائشہ روایت کر دیا جو پیغمبر رحمت حسین نو گود کھلا رہے ہیں، چہرے حسین نو ویکھ کے آدن عائشہ جیڑا بندہ میرے پتر حسین دی زیارت کرسی اللہ اس نو میری ایک مقبولہ حج دا ثواب دیس. یعنی رسول اللہ دی حج، یعنی ابراہیم دی بھی حج محمد جیسی نہیں، آدم تو لے کے عیسیٰ تک کسی نبی دی حج محمد مصطفیٰ دی حج دے برابر نہیں، بلکہ کیا پیغمبر دی حج دے کیا علی دی ضربت خندق دے برابر بھی تمام انبیاء دی محنت. ضربت علی یوم الخندق افضل من عبادت الثقلین. میرے بھائی علی دی ایک ضرب خندق ثقلین دی عبادت تو افضل. ضربتک یا علی یوم الخندق، یا علی تیری خندق دے دن دی ضرب جیڑی تو عمر دے سر وچ ماری ہے، یا علی قیامت تک ہر مومن باعزت ہو گیا تے ہر مشرک ذلیل ہو گیا. فرمائے اللہ میری ایک مقبولہ حج دا ثواب دے. بی بی آکے یا رسول اللہ تھوڑی ایک حج دا؟ فرمایا میریاں دو حجاں. پھر بی بی تعجب فرمایا میریاں 10 حجاں. پھر تعجب بڑھیا، فرمایا میری 20 حجاں دا. روایت چ لکھی ہویا اندے تکرار کرتا پیا، یا رسول اللہ تھوڑیاں 20 حجاں تھوڑیاں بھی حجاں؟ فرمایا عائشہ میریاں 3 حجاں.
میریاں 40 حجاں، میریاں 50 حجاں، بی بی دا تعجب بڑھتا گیا، پیغمبر دی تعداد بڑھتی گئی۔ آخر کار پیغمبر فرمایا کیڑے ویلے تھوڑی تو پوچھ دی راستے تے میں دسدا راسا، جڑا بندہ میرے پتر حسین دی قبر دی زیارت کرسی میرے عمریاں سمیت اللہ اس نو 90 حجاں دا ثواب دے سی۔ یعنی حسین دے نال وابستگی جنہاں لوگاں نے یہ معجزات ویکھے نے اپنی زندگی وچ، جو مجلس حسین باپا کرتے ہیں ذکر حسین، کیونکہ ذکر حسین صرف عید عبادت نہیں جو نماز پڑھ کے تسبیح پڑھ کے تو بہران ہے، تو مجلس حسین کرنی ہے، بندیاں پتہ لگ ہے حق کی ہے تے باطل کی۔ نماز تو تین نہیں روکدا، روزے تو تین نہیں روکدا، مجلس حسین تو روکدا ہے، جو لوگوں کو پتہ نہ لگ منجے قاتل کون ہا، مقتول کون ہا، ظالم کون ہا، مظلوم کون ہا، کون لٹیا گیا تے لٹن آلے کون ہن، کہاں مدینہ، کہاں کربلا، کہاں کا مسافر، کہاں جا لٹا۔ بندے تاریخ والے آدم جو ایک مجلس بابا کرتے ہیں تو اس سال انہاں کو پیسے ہی کوئی نہ، کتھوں نیاز دے اہتمام کرن، کتھوں لوگاں دی عزت و احترام دے واسطے جو کھانا بنے، تو میاں بیوی بہ رہے آدن ہر سال جو فرزند زہرا دا ذکر کریں دیا سو اس سال سارے گھر وچ کوئی شے موجود کوئی نہیں۔ 13 یا 14 سال دا بیٹا باہر گئے ہویا ہا، جس لے گھر وچ آئے تے ماں تے پیو نو پریشان بیٹھے۔ کیوں پریشان بیٹھے ہوئے؟ وجہ اے ہے ذکر حسین کریں دیا ساں، ذکر شاہ شہیداں ہا، جی بچ پیسہ کوئی نہیں، گھر شہی کوئی نہیں، مسکرا پیا آدھے اماں تیرے کو ڈھیر ساریاں شہی ہیں، ذکر حسین کرا میں بازار اچ بیچو، میں بازار اچ فروخت کر، لیکن غریب نے نوادہ ذکر کرا۔ اور ماں بھی نہیں آکھیا جو تو میرا ہکو بیٹا، کیونکہ اتنے دے ماما قربانیاں لے کے ہوئی ہیں نا، ہاتھ نپیا پتر دا تے بازار اچ بیچ آئی، بیچیا تے انہاں پیسیاں دے نالے نیاز دا اہتمام، مجلس اور ذکر حسین دا اہتمام، سارا دن مولا حسین دا گریہ کرتی رہی، لوگاں تک پیغام حسینیت پہنچے دے رہے۔ اے جس لے سوتے دا ویلا ہویا نا، دو میں سکون دے نال آرام دے نال ستے پہ، دروازے تے دستک ہوئی، دکل باب ہویا، دروازے تے اے بی بی گئی، دروازہ لہایا تے کوئی کالے برکے علی مستور آئی، جس ادھے پتر کو نال لائے ہویا، تے رو کے آدھی ہے میں تھوڑی شکر گزار ہاں اپنا پتر لے لو، اور بی بی اے دے اسی زہرا دے بچڑے دے راہ تے قربان کر چھوڑیا، ڈھا نکل گئی اس پہ آدھے اسی غریب حسین دی میں ماں آگئی۔ واقعات ان لوگاں بیان کیتے اور بڑے بڑے واقعات موصول ہوئے۔ کربلا لوگاں دی نفسیات تے چھا گئی، جو کسی جوان کسی ماں دا جوان پتر مر گیا، آدھی تین نہیں رونا حسین نو رونے، دا دن حسین نو رو دی رہی، 12ویں دن جدا پتر دی قبر تے گئی ہے نا تو کوئی مستور اتنے پتر نو رو دی پی، آدھی تو میرے نو رو دی رہی ہیں تو میں تیرے نو رو دی۔ امام رضا علیہ السلام باقاعدہ آزاداری
سید الشہداء دا اہتمام کر دیا کوئی بندہ شاعر آونجے ہا ذاکر وائز آوے ہا اس نے فرمائیں دیا میرے دادا حسین نے مسائب سنا دابل خزائی مدینہ چاہے فرمایا دابل میرے دادا حسین نے مسائب سنا تو ممبر تے بہو میں تھلے پہ کہ تیری مجلس سندا تے دھیان دے نال پڑی پردے چ میریاں شریف بھیڑا تیری مجلس سن دیاں صلی اللہ علیہ دابل مجلس پڑی جو امام بھج دے آئے فرمائے دابل چپ کرو میریاں بھیڑا جھاڑ پئی باقاعدہ مجلس حسین دا اہتمام اور باقاعدہ فرمایا میرے دادا حسین دے بارے فضائل و مصائب دے بارے لوگاں دے سامنے بیان کرو اسا تھوڑی جنت ضامن رونے والوں کو رونا چاہیے مظلوم حسین پہ مولا کیوں فرمایا تو روز سے اللہ تیرے نکے نہیں اللہ تیرے بڑے گناہ معاف فرمایا جب ظاہر حسین ٹرتا ہے زیارت قبر حسین دے واسطے تے اللہ فرشتے نے دی معیت ٹوڑ چھوڑ دے جدہ قبر حسین نو وید ہے 70,000 فرشتہ آدھے مبارک ہوگی تیرا بدن جہنم تے حرام ہوگی اے جنت معلا انجھے کربلا معلا عرش معلا اے جنت دے ٹکڑے ہیں جو ایک ٹکڑا ہے جتھے اللہ تیریاں دعاواں نو قبول کر دے قبر حسین شیعان آل محمد واسطے امن دی جائے فرشتے آ گئے ہیں مولا کربلا نون جنات آ گئے ہیں مولا کربلا نون سن حکم دے آنکھیں تے یزید رو دے بستر تے ذبح کر چھوڑیے فرمایا وقت اس قبر اچ کون سمسی جڑی ازل تو اللہ میرے واسطے بنائی اس امت دا میرے ذریعے اللہ امتحان لے سی اور میری قبر میرے شیعہ دے واسطے امن دی جاؤ اتھے انہوں نے دعاواں اللہ قبول کر سی فرمایا 70,000 فرشتہ ہر روز قبر حسین دی زیارت واسطے نازل ہوتا ہے زائرین حسین دے چہریاں تے بوسے دین دن مبارک جنت دین دن اور آدھے جہنم تھوڑے تے حرام ہو چکی امام صادق آل محمد اپنی نماز اچ دعا منگ دے ہن اللہم ارحم زوار الحسین میرا اللہ میرے دادے حسین دے زائرین تے رحم فرما میرا اللہ گرمی دی وجہ تو متغیر چہریاں تے رحم فرما دھول آلود داڑیاں تے رحم فرما میرا اللہ انہا احمہ تے رحم فرما جنیاں دادا حسین دے دکھاں تے بلند آدھ انسان دے اختیار تھی نا فرمایا میرے دادا حسین و انج نہ رو بلکہ سرخا بھر کے رو لیکن بندے ہوتے ہیں نا روندے راندے بولتے نہیں فرمایا نہیں بندے نو پتہ لگے جو تسا روندے پہ یہ ریاکاری نہیں جس عبادت دا حکم معصوم جوے دیوے انج کیتا ونجے تے او ریاکاری نہیں ہوتی امام فرمائے جماعت نال نماز ون کے پڑھو مسجد اچ تے بندہ تو کو پوچھتا ہے کدا چلے ہو تے تسا دسنا ہے جو میں مسجد اچ نماز پڑھن چلیاں جماعت دے نال ریاکاری نہیں فرمایا جنا زکات واجبی دین لگے تے لوگ یہاں دسیا کر جو میں زکات دین لگا کہیں جائے تے عبادت کرنا ہے تے نال دسنی ہے جو میں عبادت کرتا پہ
حج تے وین لگے تاوی لوکل بلا کے کھانا کھوا انہاں دس میں حج تے چلیاں ادو آونے تے کھانا پکا ولیمہ کر انہاں دس جو میں حج کر کے واپس آ گیا ریاکاری نہیں انجے معصوم نے فرمایا جدا میرے دادا حسین دے رویں بھاویں اکھا چانسو آوان نہ آوان دھاڑا مار کے رنا کر جدا لوگ تیریاں دھاڑا سن سن تے اکثر کوئی یہ دا بڑا نقصان ہو گیا ہے تیرے کو لو کچھ سجو کیوں پیا دھاڑا مار دیں آکھی کربلا دے جنگلے جو محمد دا پتر ماریا محمد دیاں کربلا دے جنگلے چلو فرمایا ظاہر جدا زواری کر کے واپس ہٹ دے اللہ فرشتیاں نے حکم دے دے جو ادھے گھر تک اس کی معیت کرو رستے چ موت واقع ہو ونجے جبرائیل و میکائیل نو حکم دیتے جو ظاہر حسین نو غسل تو دے فرشتے غسل ابان ابن تغلب مذہب آل بیت دا بہت بڑا فقیہ امام صادق دا شاگرد اور امام اتنا اعتماد کرتے جناب ابان ابن تغلب تے فرمایا یا ابان اجلس فی مسجد المدینہ وافد الناس ابان مسجد نبوی چ بیٹھ کے لوگن فتویٰ دیتا کر اتنا اعتماد اپنی موجودگی فرما رہے مسجد نبوی چ بیٹھا کر لوگن مذہب اہل بیت حلال اور حرام دا فتویٰ دیتا کر میں چھیواں لال ولایت پسند کرتا جو تیرے جے لوگ آل محمد شیعہ چ ہون تیرے ہوتے فخر ایک دن آبان تو کچھ دن آبان جی مولا کیا تو میرے دادا حسین کی زیارت کی تھی کیا قبر حسین تے کی ہیں آدھے مولا اجے تک تے کوئی نہیں گیا فرمایا سبحان ربی العظیم و بحمدہ سبحان اللہ ابان انت من زعماء شیعہ تو آل محمد دے سرکردہ شیعہ میں جو ہیں اور اجے تک تو میرے دادا حسین کی قبر دی زیارت نہیں کی تھی فرمایا ابان من لم یزر الحسین جس بندے میرے دادا حسین کی قبر دی زیارت نہ کی تھی قد اک اللہ او اللہ دا بھی آگ ہے آل محمد دا بھی آگ ہے سوٹا کچھ نہیں ہے فرمایا جی اگر یہ جنت اشتور بھی کیا تو جنت پلاٹ سنت دیتے ویسے جنت دی زمین استنائی دی ملکیت جنہ کی تھی ویسی اے جنتیاں دا مہمان ہو سی کیونکہ جنت دا سردار ہے حسین ابن علی ہر امام نے قبر حسین کی زیارت کی اور پھر دسیا جو میرے دادا دا حسین دی عزاداری کہ میں کر جتھے باندے ہن حسین دا ذکر کر دے ہن جتھے باندے ہن حسین دے مسائل پڑھ دے ہن اے اپنے شیعہ نو تیار کر رہے ہن اور پہلا ظاہر حسین تے پہلا ذاکر حسین ہی علی زین العابدین موزہ امامت دے نال آئے بابے نو دفن کرن واسطے تے گلیاں تے بازاریں چ دستا گیا ہے جو میرا بابا مظلوم ماریا دربار یزید چ خطبہ پڑھیا یزید ایک درباری ملا نواز ہے جو بنی امیہ دے فضائل بیان کر درباری ملا بنی امیہ دے فضائل پہ پڑھتا فرمایا اے خطیب اللہ نو رن کر چھوڑے یزید نو راضی کرن واسطے یزید من اجازت دے میں دساں جو میں کون یزید پشتو پیش کی تھی لوگ بول پہ ہونا کہ یزید انصاف کر ایک
خطیب خطاب کر سکتا ہے، کیا فرزند زہرا خطاب نہیں کر سکتا؟ فرمایا ایھا الناس من عرفنی فقد عرفنی، جڑے جان دے ہو تے پہلے جان دے ہو، جڑے نہیں جان دے میں تعارف کرا رہا، انا علی ابن الحسین، میں حسین دا بیٹا زین العابدین ہاں، انا ابن البشیر النذیر، انا ابن الداعی اللہ باذنہ، انا ابن السراج المنیر، میں اس احمد مجتبی دا بیٹا جڑا لوگاں نو جنت عطا کردا ہے، جڑا لوگاں نو جہنم دے کولو چھڑیندا ہے، میں اس احمد مجتبی دا بیٹا جڑا لوگاں نو دین خدا دی دعوت دیندا ہے، میں اس محمد دا بیٹا جس نو اللہ روشن چراغ بنایا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، نعرہ حیدری، یا علی، اللہم صلی علی محمد۔ انا ابن محمد المصطفیٰ، میں محمد مصطفیٰ دا بیٹا ہاں، میں اس باپ دا بیٹا جس دا سفر زمین دا سفر نہیں، جس نو لیلۃ المعراج اللہ نے آسمانہ تے بلایا، جس نے فرشتیاں دی امامت کروائی، جڑا مقام کعبہ قوسین اور ادنا دا مالک ہے۔ انا ابن علی المرتضیٰ، میں علی مرتضیٰ دا بیٹا ہاں، جڑے دو تلواراں دے نال جنگ کردے ہن، جڑے دو نیزیاں دے نال جنگ کردے ہن۔ انا ابن خدیجۃ الکبریٰ، انا ابن فاطمہ الزہراء، میں خدیجۃ الکبریٰ دا بیٹا ہاں، میں فاطمہ زہرا دا۔ ان اللہ خصنا اہل البیت بست خصال، اللہ نے آل محمد نو 6 ایوجیاں صفات عطا فرمائیاں، کائنات کسی اور نو عطا نہیں کی دیا۔ بالعلم والحلم، اللہ نے آل محمد نو کائنات دا عالم بنایا، اللہ نے آل محمد نو بردبار بنایا۔ بالشجاع والصباح، اللہ نے آل محمد نو شجاع اور بہادر بنایا، اللہ نے آل محمد نو سخی بنایا۔ والمحبہ والمحلہ فی قلوب المؤمنین، اللہ نے آل محمد دی محبت اور عظمت نو پاک لوگاں دے دلاں وچ پیدا فرمایا۔ فینا التنزیل، فرمایا آل محمد دا او پاک گھر ہے جدے وچ اللہ اپنا قرآن نازل فرمایا۔ انا ابن تریح کربلا، میں اس مظلوم باپ دا بیٹا جڑا وہاں دے دریاواں تے تسا پستا ہے۔ انا ابن مسلوب الامامت والردا، میں اس مظلوم کربلا دا بیٹا جدا کفن لٹیا گیا، جس دی عبا لٹی گئی، جس دا لباس لٹا گیا۔ انا ابن المنہور الراس بالکفا، اور فرمایا شام دے لوگو، میں اس مظلوم دا بیٹا جڑا پسے گردن زبا۔ انا ابن من رأسہ علی السنان تہدا، میں اس مظلوم کربلا دا بیٹا جس دا سر لوکے نیزہ تے سوار کر کے کدی کوفہ دا دربار کدی شام دا بازار۔ انا ابن من حرمہ اسیر من العراق الى الشام تسبا، فرمایا میں اس اللہ راسی دا بیٹا ہاں جدیاں بھیڑا دامی محرم دی ڈیگر لٹیاں، کہیں ویلے کوفہ دے بازار تے کہیں ویلے شام دے دربار۔ انا ابن من ناحت علیہ الجن والطیور فی الہوا، میں اس مظلوم دا بیٹا ہاں جس نے جنات نے دوہا کیتا، جس نے ہوا چڑھن والے پرندیاں نے دوہا کیتا۔ انا ابن من بکت علیہ ملائکۃ السما، میں اس مظلوم حسین دا بیٹا جس نے صرف انسان نہیں رونے، آسمان دے فرشتے ہی روتے۔ امام دے خطبے چو پتہ لگ دے
جو عزاداری سید الشہداء صرف میں تو نہیں منا رہا، جنات بھی عزادار حسین، ہوائی چڑھن والے پرندے ہی عزاداران حسین، آسمانہ تے رہن والے فرشتے بھی عزاداران حسین۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ دوجی مجلس پڑھن والی بہن ہے تے پڑھتے اوتھے رہن جتھے بھراواں تے پتراں دے قاتل ہس۔ سادات مومنین سب تو اوکھا ویلا علی دی دھی دے واسطے، کربلا نہ، کوفہ دا دربار نہ، شام دا بازار نہ، سب تو اوکھا ویلا علی دی دھی دے واسطے شام دا دربار ہا۔ جب داخل ہوئیے نا دربار شام میں، سامنے طلقاء دیاں اولاداں بیٹھیاں، سامنے جگر خارہ دے بیٹے بیٹھیاں، تے دربار دے کونے چون کے بیٹھی اما فضا جی علی دی دھی، اما کسی نو پتہ نہ لگے جو میں کون ہاں، کسی نو پتہ نہ لگے جو میں علی دی دھی ہوں۔ میرے مولا حسین دا سر تخت دی تھلوی پوڑی تے پیا، یزید بدبخت خیزران دی چھڑی دے نال توہین کرتا ہا، شراب